سدا زمینداریاں نہیں کرتے رہنا، سدا جناب مال دولت کوئی نہیں رہنی۔ اے جڑے کوئی اپنے آپ تے مان رکھ دے نا کہ میرے کو بہت طاقت ہے تے میں جناب بڑوں پیسے آنا تے میرے کو بہت زمین ہے تے میرے بڑی اولاد ہے، ایک دفعہ جا کے قبرستان دا پھیرا پایا کرو۔ بڑے بڑے لوگ بھی دفن ہو گئے، لاہور میانی صاحب قبرستان بڑے بڑے لوگ بھی دفن ہیں، میں نہ ہی لینا چاہتا، لیکن انہوں دی قبر تے فاتح پڑھنا والا کوئی نہیں، تے ایک پاسے ترخانہ دا پتر ہے، ایک پاسے ترخانہ دا پتر ہے تے انہیں شادی بھی کوئی نہیں کی تھی، لیکن آج 94 سال ہونا لیں، 94 سال ہونا لیں۔ اے ہون جناب غائی صاحب دا عرص گزیا غازی المدین شہید اللہ رحمہ 31 اکتوبر نو غائی صاحب دا عرص گزیا، پورے میانی صاحب قبرستان تانوں کوئی فاتح پڑھنا والا کوئی نظر نہیں آئے گا، لیکن غائی صاحب دے مزار تے جاؤ گے تو تانوں تے منن دے حساب میں پھل بھی نظر آن گے، لوگ کھلوتے سلوٹ بھی مار رہے ہوں گے۔ میں کہ اقبال ایک گل کی بن گئی، اقبال کہتے ہیں تینوں پتہ نہیں کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے ہیں۔ لبیک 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 یا رسول اللہ، یہ تو حضور دا نام ہے نا، تو پھر حج چکی آج نعرہ لایا کر، اے 4 دن دی زندگی آ، اس دے وجہ تو حضور نال بے وفائی نہ کری۔ ساڑھا توڑے تک اتنا ہی پیغام میں رسول اللہ دی ذات نال کدے بے وفائی نہ کری۔ انہاں سارے کہ تینوں بہو مانے نہ یاد رکھی، ماں پیو بھی، یار بھی، بیلی بھی، سارے مٹی پا کے آندیں۔ ہاں ہسن دے کے رون لئی او تینوں دتا کس دلاسا ہو، تے عمر بندے دی ایویں گزری جی میں پانی وچ پتاسا ہو، تے سوڑی سامی صدق دے سن تے پرد نسک سے پاسا ہو، تے صاحب تیکو لکھا منسی رتی کٹ نماشا ہو۔ لبیک لبیک یا رسول اللہ، لبیک لبیک۔ اینجی جناب قبر چلے جانا تے آج دنیا دی چار جناب کم دکھاتے تے دنیا دی برادری دکھاتے، ماں پیو بھی ہونا تے سارے اتھے مٹی پا کے آندیں تے اتھے کہندیں کوئی سوراخ بھی نہ رہ جاوے، تے یاد رکھی اتنی ساری قبر ہونی ہے تے او تیاری کر تے اتھے آنا بھی پچھو کنے نہیں ہے۔ آج تے کوئی تیری برادری آ جائے گی، کوئی چلا جائیں گا تو حضور دی ذات دیواری آوے، ناموس رسالت دیواری آوے تے پھر اینج میدان چاہے کر ان کا یار ساری زندگی بڑے گناہگار ہیں، لیکن اسی کام دا تے مل پینا حضور دی بارگاہ دے اندر، ہاں اسی کام دا تے مل پینا جدو حضور دی عزت و ناموس رسالت دیواری آوے، پھر گھبرایا نہ کر، او وقت یاد کریا کر کہ یار آج تے میں جیل چلا جاواں گا، میں نو چکے لے جان گے، میں چلا جاواں گا، میں نو پچھو کوئی آگے چھڑا لے گا، لیکن جدو میں قبر جانا میرے پیچھے آنا بھی کس کوئی نہیں، تے اتھے آنا رسول اللہ نے، تے پھر جو حضور نے پوچھ لیا ادھر آئے ساری زندگی گزار کے آیا تے میرے دین واسطے کی کر کے آیا۔